ماشاءاللہ حضرات محترم محمد احسان نقشبندی سے نذرانہ عقیدت پیش کرنے کی سعادت حاصل فرما رہے تھے۔ ہو درود تجھ پر بھی آمینہ، تیرے چاند پر بھی سلام ہو، تیری گود کتنی عظیم ہے، ملا تجھ کو ماہ تمام ہے۔ میں بلا تخیر دعوت خطاب دے رہا ہوں، خطیب دل پذیر، خطیب ذیشان، میرے مسلک کے عظیم بہار، پیر طریقت، راہبر شریعت، پروردہ گوش ولایت، صاحبزادہ والشان، امیر ملت اسلامیہ، ملت ساکی، صاحبزادہ والشان، جگر گوشا، صاحبزادہ پیر محمد وقاص منور نقشبندی مجددی صاحب دعوت برکات کرسیہ، آپ تشریف لائیں، اپنے نورانی خطاب سے ہمارے قلوب و اذہان کو معطر منور فرمائیں۔ ایک نعرے کے ساتھ حضرت کا استقبال فرمائیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، جشن عید میلاد النبی، تاجدار ختم نبوت۔ ایدان جنی جان ہے انہی جان لاؤ، حضور دی ختم نبوت واسطے نہیں بول سکتے تے پھر بولنا کدے واسطے بے؟ کیمرے والا بھائی ہن کیمرہ گھما، انہاں دے ہاتھ کیچ کر، مینوں پتہ چلے کیڑا تاجدار ختم نبوت دا بندہ نوکر بن کے بیٹھا ہے۔ مل کے بولے تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ لبیک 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 یا رسول اللہ، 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 لبیک۔ جس بندے نو اپنی چدراہٹ تے مان ہے وہ بندہ اپنے ہاتھ سنبھال کے رکھے، جڑا حسین دے نانے دی عزت واسطے ہاتھ نہیں چک سکتا، اپنے ہاتھ لا کے کسے کتیاں دے کے پا دوے۔ اگر زبان دا تالا نہیں کھل سکتا، حضور دی عزت واسطے زبان کٹ کے کسے چلاک کتے دے کے پا دوے۔ بس ہاتھ او چکے جی دی اماں فرمایا پتر میں تینوں دودھ پلایا ہے نام علی لے کے، نام علی لے کے، اس بندے دا ہاتھ بھی جاوے کہ جو میں ہاتھ چوکے زبان دا تالا کھول کے مل کے بولو تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک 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 یا رسول اللہ، لبیک۔ مولانا پیر طریقت رہبر شریعت صاحبزادہ پیر محمد وقاص منور مجددی صاحب دامت برکاتہ کرسیہ اپنے نورانی خطاب سے ہمارے قلوب و اذہان کو معطر منور فرمائیں۔ حضور کی عالم ٹھیک ہے، خیریت سے
ٹھیک ہو گیا ماشاءاللہ ماشاءاللہ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. مسجد دا حال چھوٹا ہے تے ساؤنڈ دی آواز بہت ہی تے جدو آواز بہت ہی ہوے نا کرنا وجدی ہے تے چس نہیں چڑھدی تے میلاد بندہ لین دا مزہ لین واسطے عشق جگان واسطے رولا تے جنہ مرضی پائی عاشق دا تے کام ہی ہے عشق محبت نال باتاں دیکھنیاں تے ساؤنڈ والا ماشاءاللہ ساڈا بڑا اے میں نہ تا نہیں پڑھنیاں تھوڑی جی کو کٹا تھوڑی جی کٹا میری گل سمجھ آئے تے اے بڑا محفل ہو چکی ہے. میرا مزاج ہے کہ نعت چنگی پڑھی جائے نقیب محفل چنگی نقابت کر لے میں آ کے بہ جا میں اس بعد زیادہ دیر وہ پانی وچ مدانی پان دا عادی نہیں ہے. عشق والا بندہ اے او داتا دی نگریوں ٹڑیا داتا علی جویری میں سلام کر کے لنگل لگا تے میں نو بندے آکن لگے کتے چلے میں کیا او فیصل آباد دے او ایک بڑا کر کے او جیم کا بڑا خیالہ کی یہ پنڈ دا نا بڑا خیالہ تے میں کہ اس پنڈ وچ جانا ہے تے تے مسیطے انہاں عاشقاں نے محفل سجائیے تے او کہندے نے انج تے غریباں دل تے امیر ہے تے میں کہ انہوں نے کہا ساڑھا پینڈ دیاں راہاں بھی کوئی چوکھے راہ کوئی نہیں کارپٹ کوئی نہیں تے نہ کوئی جناب ہوتے جناب اعلیٰ قسم دا عطر ہے تے نہ پرفیوم تے نہ کوئی ایڈی کوئی چوکھی بتی ہے تے نہ لیٹاں تے نہ ایڈی چوکھے رپیے تے نہ کوئی اسی ہے تے سادے جے بندے ہاں تے کملی والے دا ہر سال جشن منانے ہاں پتہ نہیں ماہی آوے کہ نہ آوے میں کہ انج نہ کیا کرو نہ مک ویکھدا نہ مکرے دا دل ویکھدا مدینے والا ویکھے تے بندے دا دل ویکھدا. سبحان اللہ سبحان اللہ. میں کہ یقیناً تھوڑا پیار ویکھ کے میری حاضری ہو گئی. میں اس تو کہ میرے تقریر دی ضرورت ہی نہیں ہے کہ ان کوئی بندہ کہے نا کہ اس تو کہ خطاب ہے نہ خطاب ادو تک ہوندا ہے جدوں تک نبی دی عاشق دا چہرہ کھلیا رہ جائے. تے جے بندہ پریشان بیٹھا ہوئے او کریال ویکھے یار جان چھڈن گھر جا کے سونا ہے صبح ڈنگراں نوں پٹھے پانے نے صبح تاراں کڈنیاں نے پورا سال تسی انتظار کر دیو ایک دن آندا ہے اور ایک اللہ نقیب محفل اعظم بیٹا دس رہا سی کہ 25 تاریخ نوں انہیں پھر آنا ہے تے انہیں تے آندے جاندے رہنا تے میں تو جا کے تے ناروال وال ٹر جانا ہے تے جے کرونا مک گیا تے پھر واپس امریکہ ٹر جانا ہے تے جلسے میرے ایو جے نے تے میں برادران اگر اشتہار والے جڑے بندے نے انہاں سارے دے نال لواں تے پھر 15 منٹ تے میرے ادھر لگ جانگے تے میں سارے دا نال لینا کہ جنہ جنہ حضور دا میلاد سجایا اللہ پاک انہاں دی حاضری قبول و منظور آمین. بغیر اینا توڑنا کیتا جو دھوکا چونکہ تقریراں آندیاں مولویاں نوں تے میں پیراں دا پتر ہاں تے مینوں تقریر شکریر کوئی نہیں جاندی سیدھیاں گلاں دے چنگیاں لگنگیاں تے لے جانا نال لگنگیاں تے دعا کران گے اسی او گے تے تسی وقت دے وے لیکن میں گل سنانی ڈنکے دی چوٹ دے وے تے سنانی میں تد دے جے چہرے دے اوتوں پریشان بندہ کوئی نہیں چاہیے. اج دعا کرو نبی دے میلاد دا صدقہ اللہ سارے دیاں پریشانیاں مکا دے. آمین. بس میں نے اجازت ہے میں نوکری پیش کرا طبیعت رل جائے گی بھئی سونڈ والے پڑھاوا اللہ تینوں یاتی دے اور رولا بہتا نہیں ہونا چاہیے آواز اچھی جائے گی تے جن سمجھ نہ آوے او دا نہیں. میری گڈی ویسے جی ٹی روڈ تے چڑھ گئی تے بریکاں فیل تے میری سپیڈ اتنی ہے کہ یہ ٹھا بج جائے گا ایکسیڈنٹ کرا دے گا جنہ تیرا ساؤنڈ تیز ہے. بسم اللہ الحمدللہ الحمدللہ رب العالمین حمد شاکرین اکرمین والاولین قائد نور المہجرین نبی الانبیاء امین جود والعطا ماہی ذنوب والخطا کنت نبیا آدم بین الطین والماء در اللہ المنقود اقرار القلب المحزون اقرار القلب المحزون اقرار القلب المحزون اقرار القلب المحزون سید المرسلین خاتم النبیین شفیع المذنبین انیس الغریبین راحت العاشقین مراد المشتاقین شمس العارفین سراج السالکین محبوب رب المشرقین و محبوب رب المغربین جد الحسن والحسین
حسین المزین بکل زین المنزت کل ابن و شہید سیدنا و سندنا و حبیبنا و طبیبنا و طبیب جاننا و ملکنا و ہادینا و مرشدنا و ملجانا و مولانا و اولانا و اولانا و اولانا و اولانا نور اول ناوا نور آخر ناوا نور ظاہر ناوا نور حبیب ناوا نور طبیب نا و نور لوح نا و نور قلم نا و نور عرش نا و نور فرش نا و نور قاسم رزق نا و نور جان نا و نور ایمان نا و نور ایمان نا ساڈے نبی نور ایمان نا سید الثقلین نبی الحرمین امام القبلتین وسیلتین فی الدارین وسیلتین فی الدارین المزین بکل زین المنزت کل ابن حسین نبی الانبیاء امیم جود والعطا ماہی ذنوب والخطا کنت نبیا آدم بین التین والماء سری اللہ المقنون نور الافدت والعیون نور الافدت والعیون سید الثقلین نبی الحرمین امام القبلتین وسیلتین فی الدارین وسیلتین فی الدارین المزین بکل زین المنزت کل ابن حسین نبی الانبیاء امیم جود والعطا امیم الرجاء شفیعنا یوم الجزاء شفیعنا یوم الجزاء نور اول نا و نور آخر نا و نور ظاہر نا و نور حبیب نا و نور طبیب نا و نور لوح نا و نور قلم نا و نور عرش نا و نور فرش نا و نور قاسم رزق نا و نور جان نا و نور طبیب نا و نور طبیب نا و نور حبیب نا ساڈے نبی نور ایمان نا و نور محمد رسول صحاب المکرمین و اولیاء امتہ و علماء اہل سنت ہی اجمعین اما بعد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والضحى واللیل اذا سجى صدق اللہ العظیم و بلغنا رسولہ النبی الکریم الامین قال اللہ تبارک و تعالی فی الکلام المجید والفرقان الحمید ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما ان جدا پڑھو درود جگ نو سنا دیو ایہو جی پاؤ تم کے مدینے پہنچا دیو جس بندے دا عقیدہ میں جتھے بھی پڑھا میرا نبی ہر جگہ تے درود سندا ہے مل کے بابا جبران پڑھ چھڑو الصلاۃ سیدی یا رسول اللہ وسلم علیکہ یا سیدی یا حبیب اللہ عزیزان محترم محفل پاک بڑی محبت دے نال بڑے جوبن دے نال سجی نعت خانہ نعتہ پڑھیاں تے بیان والے محبت والے تھوڑے واسطے برکت حاضر ہاں دنیا کائنات تے جدوں محفل سجے نا تے عاشق محبت محفل سج کے جا کے بیٹھ جائے ہن چونکہ ایک محبت دا جملہ ہے جدوں محفل سجے نا تے بندہ سوچے گا محفل چ کون آئے گا جدوں محفل سجاواں گا تے محفل چ کون آئے گا مدینے تے دنیا کائنات دے آکھیا کہ بڑے بڑے امیر آن گے کسی نے آکھیا نانا غریب بھی آن گے کسی نے کہا شہنشاہ بھی آن گے مدینے چ آواز آئی نبی دا میلاد سجاؤ نبی دا میلاد سجاؤ کوئی آوے نہ آوے کوئی نبی دا میلاد سجے کوئی آوے نہ آوے صدیق اکبر ضرور آندا ہے جتھے نبی دا میلاد سجے کوئی آوے نہ آوے فاروق اعظم ضرور آندا ہے جتھے نبی دا میلاد سجے کوئی آوے نہ آوے جتھے نبی دا میلاد سجے کوئی آوے نہ آوے عثمان ذوالنورین ضرور آندا ہے جتھے نبی دا میلاد سجے کوئی آوے نہ آوے علی مرتضیٰ ضرور آندے نے جتھے نبی دا میلاد سجے کوئی آوے نہ آوے حضرت اویس کرنی ضرور آندے نے جتھے نبی دا میلاد سجے کوئی آوے نہ آوے حضرت طلحہ ضرور آندے نے جتھے نبی دا میلاد سجے کوئی آوے نہ آوے حضرت زبیر ضرور آندے نے جتھے نبی دا میلاد سجے کوئی آوے نہ آوے حضرت مختار کاکی ضرور آندے نے جتھے نبی دا میلاد سجے کوئی آوے نہ آوے حضرت داتا علی حجویری ضرور آندے نے جتھے نبی دا میلاد سجے جتھے نبی دا میلاد سجے بابا فرید ضرور آندے نے جتھے نبی دا میلاد سجے غوث اعظم ضرور آندے نے جتھے نبی دا میلاد سجے سلطان باہو ضرور آندے نے جتھے نبی دا میلاد سجے پیر میر علی شاہ ضرور آندے نے جتھے نبی دا میلاد سجے بلے شاہ قصوری ضرور آندے نے جتھے نبی دا میلاد سجے بہاؤدین نقشبند ضرور آندے نے جتھے نبی دا میلاد سجے کرگاں والے ضرور آندے نے جتھے نبی دا میلاد سجے سیال شریف والے ضرور آندے نے جتھے نبی دا میلاد سجے مورا شریف والے ضرور آندے نے جتھے نبی دا میلاد سجے امام ربانی مجدد رسانی ضرور آندے نے جتھے نبی دا میلاد سجے غازی لمبیر ضرور آندے نے سبحان اللہ زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد لبیک آمین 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 آکھے جتنے نبی دا میلاد سجے کوئی آوے نہ آوے عاشق رسول ضرور آندے نے
میرے آقا کریم دی محفل سجانا لیا لوکاں نے آج تک میں جملہ سمجھ رہے لوکی کہندے نے محفل میلاد کران دیو اے دا ملے گا کی محفل میلاد کران دیو دا ملے گا کی چنڈیاں لان دیو تسی نبی پاک دا میلاد کر دیو اے دا ملے گا کی آج میرا نوجوان سن کے جاوے کچھ ملے نہ ملے کچھ ملے نہ ملے مدینے والا ضرور ملے گا میں چونکہ گفتگو میں تو پہلے کہا کہ میں کوئی ایڈا بڑا خطیب تے ہے کوئی نہیں سیدھیاں سیدھیاں گلاں مینوں آندیاں نے جے تواڈے قابل قبول ہوئیاں تے میں مزاج دے مطابق چلاں گا نہ ہوئیاں تے میں اوتھے گفتگو اختتام کر دیاں گا پھر جملے تے غور کرنا تواڈے وچ کوئی بندہ ایک کہے کہ نبی پاک دی محفل چ آیا مینوں نبی پاک تے ملے نہیں تے میں آیا تے مینوں کیویں پتہ لگیا حضور محفل چ آئے نے کہ نہیں آئے اے دا جواب لین واسطے میں بابے فرید دے بوئے نہ ٹر چلا جے اجازت دیو تے بابا صاحب نے پوچھا بابا جی محفل میلاد وچ اتنی دنیا آئی ہے انہاں نوں لبے گا کی انہاں نے آکھیا تینوں نہیں پتہ تو اوتے بیٹھ کے نیویں اے نیویں بیٹھ کے اونچے نے میں کہا ہے کہ جی آکھیا 1400 سال پہلے نبی نے مسجد نبی وچ محفل نعت ہوئی حضور نے کہا آسان تو اوتے بیٹھ جا میں تھلے پواں گا آکھیا وجہ کی ہے آکھیا جڑا محفل وچ جاوے او نہ سمجھے میں تھلے بیٹھا اونوں پتہ لگے جتھے نبی بیٹھا سی میں اوتھے بیٹھا فرمایا اس جگہ تے مقام محبت ہے انہاں پنڈا لینے دعوت دیتی ہے کہ فلانے تم ہی آویں فلانے تم ہی آئیں آگیا کملی والے محفل جانا کتے آگے چپ کر کے بہ جا یہ سر در در پہ جھکایا نہیں جاتا یہ ہاتھ ہر ایک کے آگے پھیلایا نہیں جاتا ارے محفل میں آتے ہیں وہی جن کو سرکار بلائیں ہر ایک کو تو محفل میں بلایا نہیں جاتا ساڈا عقیدہ بازار وچوں نہیں آیا ساڈا عقیدہ رب دے قرآن وچوں آیا ہے قبلہ علماء کرام تشریف فرمانے دنیا کا ناتا لیو آکھیا قبلی والے جے محفل سجاواں تے کون آئے گا آکھیا مدینے چ آواز آئی گھبرانی نہ تو محفل پاک سجاویں جے کوئی نہ آیا جے کوئی نہ آیا جے کوئی نہ آیا قبلی والے جے کوئی نہ آیا آکھیا گھبرائی نہ مدینے والا ضرور آئے گا آکھیا مدینے والا ضرور آئے گا تو جدو مدینے والا آئے گا تے کرم فرما دے گا ہن دنیا کائنات والیو ہر بندے دا اپنا اپنا ذوق تے اپنی اپنی محبت تے اپنا اپنا سروت تے اپنا اپنی جلوت تے اپنی اپنی رنائی تے اپنا اپنی چاہت تے اپنا اپنا وقار تے اپنا اپنا پیار تے اپنا اپنا اظہار ہے کسی بندے نے آکھیا کملی والا مکے وچ آئے گا کسی نے کہا مدینے وچ آئے گا کسی نے کہا پاکستان وچ آئے گا کسی نے کہا جدے وچ آئے گا کسی نے کہا امریکہ وچ آئے گا کسی نے کہا افریقہ وچ آئے گا کسی نے کہا قبر وچ آئے گا کسی نے کہا بازار وچ آئے گا کسی نے کہا گلی وچ آئے گا کسی نے کہا چوک وچ آئے گا کسی نے کہا در وچ آئے گا کسی نے کہا گھر وچ آئے گا رب کائنات نو پوچھیا کملی والیا مکے وچ جمعیا تے مدینے وچ آئے گا اسی پاکستان پہ سجانے ہیں ایک ہی ہے آکھیا تینوں نہیں پتا میں ایک شہر واسطے نہیں آیا ساری کائنات دا مولوی بن کے آیا جیو ساڈا عقیدہ ہے مدینے والا ہر جگہ تے آئے میں تو ایک چھوٹی جی گل تسی سارے بندے بیٹھے ہو پڑھے لکھے بندے بیٹھے ہو ایک اپنی مان نال دسیا جی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت دا جشن منان والیا نماز پڑھ کے کوئی بندہ گارنٹی نہیں دے سکتا میری نماز قبول ہے کہ نہیں کوئی بندہ مسجد خانے خدا جو بیٹھا ریکارڈنگ ہو رہی ہے کوئی بندہ اٹھ کے کہے میری نماز قبول کوئی بندہ بول کے کہے میرا حج قبول کوئی بندہ بول کے کہے دنیا کائنات اللہ کہے میری زکات دیتی قربانی دیتی قبول کسی کو گارنٹی نہیں مالک ہے بے نیاز ہے قبول کرے یا نہ کرے وہ دی مرضی ہے مہربانی ہے کہ قبول کر لے نہ کرے تو منہ تے مار دے آکھیا مالک کی کائنات کوئی ایسی عبادت ہے جڑی میں کراں تے قبول ہی قبول ہے آکھیا میرے نبی دا ضرور پڑھی جا قبول ہی قبول ہے بولیا جی تسی باہر والے تسی آواز نہ چپ رکھو مینوں ویکھو باہر بھی بندے ہے کوئی نہیں بولیا جی اچھی ذرا اے جڑا چٹی پینٹ والا نا انہیں تے بڑی دھمال بھی بڑی پائی ہے ذرا اچھی اے قوم دا حال جے انہوں نے دسیے نا باہر یہ تو شکر ہے میں مسیطے کیا ہے میں کہتا گلی چیزی انہاں سارے اٹھ کے پہلے کہتے تیری تقریر باتوں سنو گے پہلے گلی تے ویکھ آئی ہوتے کہیے صدقے جا میں اس قوم ہوتے
خدا دی قسم ایڈی قوم بھولی ہے اینو جدھر نوں لاؤ اینا دا حال کوئی نہیں ہن ذرا گل تے غور کریا جے میں پھر گل کرنا پیا اے سارے بندے آئے بیٹھے نے تواڈے وچ ہر بندہ اپنے اپنے ذوق ذرا میرے ال ذرا ویکھنا میں ایک دن بابے بلے شاہ دی بارگاہ چنج کر کے ہاتھ بن کے کھلو گیا میں کہ بابے بلے شاہ پیر نو منان دی خاطر پیری گھنگرو کیوں پائی آکھیا جے میں گھنگرو نہ پاندا مینوں بلے شاہ قصوری کنے کہنا سی سلطان باہو نو پوچھیا ہو دیاں ضرباں کیوں لائیں کہندا میں ہو دیاں ضرباں نہ لاندا مینوں سلطان باہو کنے کہنا سی بابے بات پتن تے بابے فرید نو پوچھیا اے ٹبے تے ڈیرا کیوں لائی آکھیا میں ڈیرا نہ لاندا تے مینوں بابا فرید کنے کہنا سی حضرت پیر جماعت علی شاہ نو پوچھیا ختم نبوت دی گل کیوں کیتی یا آندا میں گل نہ کردا مینوں علی پور والا پیر کنے کہنا سی حضرت میں دنیا کائنات والے ہو حضرت غوث پاک نو پوچھیا ڈبا بیرا کیوں تارے کہندا میں ڈبا بیرا نہ تاردا مینوں یاری والا پیر کنے کہنا سی میں داتا علی حجویری نو پوچھیا اے جوگی نو لتر مار کے تھلے کیوں لائی آکھیا جوگی نو میں تھلے نہ لاندا مینوں داتا علی حجویری کنے کہنا سی میں اور اگے ودیا حضرت امام غزالی نے پوچھیا کیمیہ سعادت کیوں لکھیا کہندا میں کیمیہ سعادت نہ لکھدا مینوں امام غزالی کنے کہنا سی میں علامہ اقبال نے پوچھیا اے بالے جبریل کیوں لکھیا کہندا میں بالے جبریل نہ لکھدا مینوں علامہ اقبال کنے کہنا سی میں سنیاں نے پوچھیا سنیوں میلاد کیوں منایا جے کہندے سی میلاد نہ مناندے سانوں سنی کیویں کہا آگے جیسی میلاد آ جائے گے کہ آگے میں اور اگے ودیا میں صدیق اکبر نو پوچھا دنیا کائنات صداقت دی گل کیوں کیتی ہے آندا میں صداقت دی گل نہ کردا میں صداقت دی گل نہ کردا تے مینوں صدیق اکبر کنے کہنا سی میں حضرت عمر فاروق نو پوچھیا عدل محبت کیوں تولے کہندا میں عدل نہ توڑدا مینوں فاروق اعظم کنے کہنا سی میں عثمان غنی نو پوچھیا دنیا کائنات دے وچ دو نور دی شاناں کیوں پائی آندا میں نور دی شاناں نہ پاندا مینوں ذوالنورین کنے کہنا سی میں مولا علی نو پوچھیا ایک ہاتھ دے نال خیبر کو چکے کہندا میں خیبر نہ چکدا مینوں مشکل کشا کنے کہنا سی میں حضرت بلال نو پوچھیا نبی دی خاطر مارا کیوں کھدی کہندا میں مارا نہ کھاندا تے میرے موجن رسول کی نے کہنا سی میں حسین نو پوچھیا کربلا چ کنبا تو کوائے کہندا میں کنبا نہ کواندا مینوں صابر حسین کی نے کہنا سی میں غازی عباس نو پوچھیا اے بازو تو کٹائی کہندا میں بازو نہ کٹاندا مینوں علمدار کی نے کہنا سی میں دنیا کائنات والے حسان نو پوچھیا منبر تے بیٹھ کے نعت کیوں پڑھیا آندا میں نعت نہ پڑھدا مینوں ثنا خان مصطفی کی نے کہنا سی میں بی بی زہرا نو پوچھیا اے چادر تطہیر کیوں بچائیا آندی میں چادر نہ بچاندی تے میرے سیدہ زہرا کی نے کہنا سی میں حضرت علی اصغر نو پوچھیا اے بچپن کیوں مارے کہندا بچپن نہ ماردا میں شہزادہ علی اصغر کی نے کہنا سی میں ہاتھ بن کے رب نو پوچھیا ربا مصطفی نو کیوں بنائے آکھیا اینو نہ بناندا مینوں رب کی نے کہنا سی مینوں خدا دی قسم دنیا کائنات والے ہو آکھیا رب کائنات ہو میری سمجھ نہیں آ رہی دونوں آ رہی ہے اجے سپیڈ میں درمیانی رکھی ہے تیز ہو جانی ہے کیونکہ میرا اپنا انداز محبت ہے جے تہاڈا ذوق میرے نال چلا گیا تے جملہ محبت ہن ذرا میرے ال ویکھنا ایک بندہ انج کے دل گیا گھبرا متھے تے پسینہ گیا آ کے مالک کائنات نبی نو بنایا کدوں سی بنایا کدوں سی تے کملی والے نے کہا اول خلق اللہ ما نوری اللہ نے سب نالوں پہلے میرا نور بنایا کنت نبیان آدم بین الطین والماء ادو بھی نبی سا جدو آدم مٹی تے پانی دے گارے دے درمیان سے میں ادو بھی نبی سا آکھیا قبلی والے کدو سے آکھیا جدو دنیا کائنات مصنف نہیں سی تصنیف نہیں سی مقرر نہیں سی تقریر نہیں سی پیر نہیں سی آنکھ نہیں سی طاقت نہیں سی زبان نہیں سی مشرق نہیں سی مغرب نہیں سی شمال نہیں سی جنوب نہیں سی ہوا نہیں سی صبح نہیں سی چاند نہیں سی تارا نہیں سی دمک نہیں سی چمک نہیں سی سویرا نہیں سی دوری نہیں سی حضوری نہیں سی مصنف نہیں سی تصنیف نہیں سی
مقرر نہیں سی، تقریر نہیں سی، پیر نہیں سی، مرید نہیں سی، مصلی نہیں سی، نماز نہیں سی، خطیب نہیں سی، خطبہ نہیں سی، وجد نہیں سی، وجدان نہیں سی، حسن نہیں سی، حسین نہیں سی، طالب نہیں سی، مطلوب نہیں سی، شمع نہیں سی، پروانہ نہیں سی، جستجو نہیں سی، فکر نہیں سی، دوری نہیں سی، حضوری نہیں سی، طالب نہیں سی، مشوق نہیں سی، عاشق نہیں سی، طالب نہیں سی، حسن نہیں سی، بلبل نہیں سی، مہک نہیں سی، پانی نہیں سی، پہلا آسمان بھی نہیں سی، دوجا بھی نہیں سی، تیجا بھی نہیں سی، چوتھا بھی نہیں سی، پنجواں بھی نہیں سی، چھواں بھی نہیں سی، ستواں بھی نہیں سی، لوح بھی نہیں سی، قلم بھی نہیں سی، جنت بھی نہیں سی، دوزخ کا تصور بھی نہیں سی، زندگی بھی نہیں سی، موت بھی نہیں سی، روانی بھی نہیں سی، پروانی بھی نہیں سی، ہستی بھی نہیں سی، بستی بھی نہیں سی، نگر بھی نہیں سی، شجر بھی نہیں سی، عطر بھی نہیں سی، ذوق بھی نہیں سی، ترنم بھی نہیں سی، ساتھ بھی نہیں سی، کال بھی نہیں سی، حال بھی نہیں سی، استسم بھی نہیں سی، روح بھی نہیں سی، وجد بھی نہیں سی، وجدان بھی نہیں سی، قطار بھی نہیں سی، دن بھی نہیں سی، رات بھی نہیں سی، مہینہ بھی نہیں سی، سال بھی نہیں سی، جنگ بھی نہیں سی، فیصل آباد بھی نہیں سی، ہستی بھی نہیں سی، تھا بھی نہیں سی، ابد بھی نہیں سی، تالاب بھی نہیں سی، دلابی بھی نہیں سی، درخت نہیں سی، اباد نہیں سی، سلا نہیں سی، مہکار نہیں سی، پھول نہیں سی، چہک نہیں سی، دوری نہیں سی، حضوری نہیں سی، محبت نہیں سی، لطافت نہیں سی، ذکر نہیں سی، تصویر نہیں سی، ہزار نہیں سی، مالکہ سی لگی سی، کیا یا خدا سی یا نور مصطفیٰ سی. اچھا ہوں ایک جملہ دسیا جائے جدو اس کملی والے کریم آقا نو رب نے بنا لیا تو کلیا کیوں نہیں؟ بنا لیا سی تو کلیا کیوں نہیں؟ رب آکھیا محبوبہ دنیا نو وکھاواں گا بعد وچوں، پہلے میں ویکھاں گا تو مینوں ویکھی تے میں تینوں ویکھاں گا. ان ویکھیا آکھیا عشق ویکھیا مالکی کائنات نے آکھیا محبوبہ مالکہ انج کہہ لو دنیا کائنات کملی والے نے رب ول ویکھیا تے رب نے مصطفیٰ ول ویکھیا تے رب کائنات نے آکھیا محبوبہ دنیا کائنات نو پیغام دے دے میرے ورگا خالق کوئی نہیں، تیرے ورگی مخلوق کوئی نہیں، میرے ورگا حسین کوئی نہیں، تیرے ورگا حسن کوئی نہیں، میرے ورگا استاد کوئی نہیں، تیرے ورگا شاگرد کوئی نہیں، میرے ورگا جمال کوئی نہیں، تیرے ورگا کمال کوئی نہیں، میرے ورگا ذوالجلال کوئی نہیں، تیرے ورگا رحمت للعالمین کوئی نہیں. دنیا کائنات والے واقعہ دیکھے آجے مالکہ بانڈ کی ہے آقا خدا میرے ورگا کوئی نہیں، مصطفیٰ تیرے ورگا کوئی نہیں. نظر آئے لے کے ایک جملہ مالکی کائنات نے جو اپنا یار بنا لیا نا ان ویکھیا جے ذرا محبوب نو آکھیا محبوبہ تو رہ ایتھے. رب کائنات سارے نبی دنیا تے کلے نہیں، آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک تے آقا کریم نو آکھیا سونے تینوں اخیر تے کلاں گا تے سارے نبیوں نو آکھیا اعلان کریا جے نبی دے میلاد دا. آکھیا کی اعلان کریے؟ آکھیا آدم کمی سونا آ رہا ہے. حاجی ابرار صاحب دنیا کائنات نو پوچھو نبی پاک آئے نہیں سن، آئے نہیں سن، اجے دنیا تے تشریف نہیں لے آئے، اجے آپ دی آمد نہیں ہوئی تے میلاد ہو رہا سی. میں ہوں جڑا جملہ کہنا اللہ کرے میں تواڈی ذہانت متان محبت دے وچ چلی جائے اور میں جملہ نور بن کے رب دی بارگاہ چ آئے اور نور مودت محبت رسول بن کے تواڈے سینے چ چھا جائے. چونکہ میں تانوں پہلے معذرت کیتی ہے کہ ایڈا حسین انداز بیان تے میرا نہیں ہے، لیکن سیدھی سیدھی گل ہے فقیرانہ، جے قبول کر لو گے تے مزہ لو گے، جے چھڑ دیو گے تے پھر فائدہ نہیں ہے میری اتنی محنت دا. مالک کائنات نبی آیا نہیں تے آدم علیہ السلام کی کہہ رہے ہیں سونا آ رہا ہے، سونا سونا
نوح علیہ السلام نے کیا سونا آ رہے ہے، یوسف علیہ السلام نے کیا سونا آ رہے ہے، حضرت موسیٰ علیہ السلام نے کیا آ رہے ہے، ابراہیم علیہ السلام نے کیا آ رہے ہے، اسحاق علیہ السلام نے کیا آ رہے ہے، 1,24,000 نبی کے اندر سونا آ رہے ہے، سونا آ رہے ہے، سونا آ رہے ہے۔ پروردگار عالم آیا نہیں سی، یہ ذکر پہلے کیوں کروا رہے ہیں؟ آکھیا اج دے ملا نو جواب دیتا ہے جدوں نبی نہیں سی آیا، اے دا ذکر تے ادوں بند نہیں ہویا، ہن تے آ گیا، ہن دا ذکر کیویں بند ہو سکدا ہے؟ سبحان اللہ۔ اس جملے دی غور کرنا ذرا، پھر میں دوبارہ آج میرا جملہ پورا نہیں ہویا، اجے ادھر کھلوتا ہے۔ تواڈے ذوق نو میرا سلام ہے، تواڈے سنن نو سلام ہے یار۔ آکھے مالک کائنات محبوب آیا نہیں، محبوب آیا نہیں، تے اعلان کی ہو رہا ہے سونا سونا۔ حضرت عیسیٰ علیہ السلام نے کہ میں خوشخبری دینا، میرے بعد ایک رسول آئے گا، میرے بعد ایک رسول آئے گا، احمد دا نام ہوئے گا، میں تو انہوں بشارت دینا، میرے بعد ایک رسول آئے گا، میں بشارت دینا، میرے بعد رسول آئے گا۔ عیسیٰ علیہ السلام نو سارے پوچھنے لگے ہوئے گا کہ سونا آکھیا او دا حسن کی کہنا، او دی ظلم ویکھے گا تے کہنا پوے گا او دی ظلم بے مثال ہے، او دا کھانا ویکھے گا اونوں کہنا پوے گا کھانا بے مثال ہے، او دا چلنا ویکھے گا اونوں کہنا پوے گا چلنا بے مثال ہے، او دا سونا ویکھے گا اونوں کہنا پوے گا سونا بے مثال ہے، او دا حسن ویکھے گا اونوں کہنا پوے گا حسن بے مثال ہے، او دی صداقت ویکھے گا اونوں کہنا پوے گا صداقت بے مثال ہے، او دی عدالت ویکھے گا اونوں کہنا پوے گا عدالت بے مثال ہے، او دی شجاعت ویکھے گا اونوں کہنا پوے گا شجاعت بے مثال ہے، او دی سخاوت ویکھے گا انہوں کہنا پوے گا سخاوت بے مثال ہے، او دا در ویکھے گا انہوں کہنا پوے گا در بے مثال ہے، او دا معراج ویکھے گا انہوں کہنا پوے گا معراج بے مثال ہے، او دی سواری ویکھے گا انہوں کہنا پوے گا سواری بے مثال ہے، او دی زار ویکھے گا انہوں کہنا پوے گا دستار بے مثال ہے، او دا نلین ویکھے گا انہوں کہنا پوے گا نلین بے مثال ہے، او دا ذکر ویکھے گا انہوں کہنا پوے گا نا بے مثال ہے، او دا زلفاں نو تیل لانا ویکھے گا انہوں کہنا پوے گا تیل بے مثال ہے، او دا لباس ویکھے گا انہوں کہنا پوے گا لباس بے مثال ہے، او دا مکہ ویکھے گا انہوں کہنا پوے گا مکہ بے مثال ہے، او دا مدینہ ویکھے گا انہوں کہنا پوے گا او دا مدینہ بے مثال ہے، او دی امت ویکھے گا انہوں کہنا پوے گا امت بے مثال ہے، او دا خطاب ویکھے گا انہوں کہنا پوے گا خطبہ بے مثال ہے، او دی نماز ویکھے گا انہوں کہنا پوے گا عبادت بے مثال ہے، او دی صبح ویکھے گا انہوں کہنا پوے گا صبح بے مثال ہے، او حلیمہ دے گھر جاوے گا انہوں کہنا پوے گا حلیمہ تیری کلی بے مثال ہے۔ آنکھیں دیکھے گا پھر میرا لشان وجد آیا، بابے نے محبت دا قلم اٹھایا کہ کوئی مثل نہیں ڈولن دی، چپ کر میرے علی اتھے جا نہیں بو۔ اگر لڈو مسومی ساتھ دوے تے نات دشے رضی نہ پڑھئے سیم محفل دا بول بن دے جدو بی بی آمنہ نے ویکیا دے ویکیا بتا کہنے نوری مکرانا لزلفاں کانیا نوری مکرانا لزلفاں کانیا نوری مکرانا لزلفاں کانیا سجد واری جاون ویکھن والیاں سجد واری جاون ویکھن والی چن چڑھیو آمینہ دے لال دا مک گیاں دنیا تو راتاں کالیاں مک گیاں دنیا تو راتاں کالیاں کدی ڈگدی سی کدی ٹہندی سی انہوں نال نہ کوئی رلوندا سی۔ تسی کسے پاسے بھی نہیں خوش، میں اپنی مرضی نال کیتی ہے تے پھر بھی منہ تے جے ہن تواڈے لوگ دے مطابق تقریر شروع کیتی ہے تے پھر سوچی پے گئے اینوں اے وی آندی ہے۔ ہن ذرا ساتھ دیا جی خوش ہو نا ہن میں تہاڈوں پڑھ کر کے جاواں گا چھڈ کے نہیں جاندا
لیکن ذرا تسلی نال ایک ایک سٹیپ وائز تے چلیے. اے بی بی حلیمہ سعدیہ چلیے. کہندے نے کدی ڈگدی سی کدی ٹہندی سی اونوں نال نہ کوئی رلاوندا سی اودی لنگدی کیویں دہاری سی اودی ڈاچی سب تو ماری سی آخر وچ مکے آئی سی پچھوں آ کے بڑا پچھتائی سی اس ہر بوا کھڑکایا سی انہوں خیر نہ کسے پایا سی جدو سارے بویوں رہ گئی جدو سارے بویوں رہ گئی مدنی دے بوئے جدو سارے بوئوں رہ گئی مدنی دے بوئے بہ گئی رحمت دا چولہا جلے آئے میرے آقا دا بوا کھلے آئے اندروں ایک لونڈی آئی ہے اس گاؤں پر دائی حلیمہ ڈھائیے کہندی آؤ ساڑھے میرے آؤ ساڑھے میرے چن چڑے آؤ جتا چن نے کلمہ پڑے آئے پتہ کی کہہ دیئے نوری موکینا نالے زر آقالیاں جنہوں جنہوں رب نے جواب دیتی ہے ایک دونوں ہاتھ چکے محفل جو گونج پہ جائے کرے جائے اچھی بڑے اور نبی دا دیدار ہو جائے آج دی رات کا صدقہ کملی والے دا ذکر کرن دا صدقہ اللہ کسے دا محتاج نہ رکھے مل کے اپنی زبان اللہ کو نوری مکھینا نال زلفاں کالیاں نوری مکھینا زلفاں کالیاں صدقے واری جامن دیکھن والیاں صدقے واری جامن دیکھن والیاں. آمین میں کہہ دے اے مسادی آئی نبی باغ نو لین واسطے اے میرا ذرا توجہ رکھنا چونکہ باہر والے بندے مینوں نظر نہیں آ رہے ایک تواڈے واسطے کر کے میں کھلوتا ہن تو ظاہر ساتھ رکھیا جائے اے سارے اخیر والا خدا دی قسمیں جڑے تواڈے قدماں نو جُتیاں نو مٹی لگی ہے نا اج فرشتے انہاں نو سلام کر رہے ہیں. تانوں پتہ نبی دے میلاد دا کیڑا مقام ہے پتہ ہی نہیں تانوں. خدا دی قسمیں اج فرشتے نے پوچھیا مسیتے کی کرن چلے نے نماز دا تے ویلا نہیں ہویا آکھیا نبی دے عشق وچ چلے نے آکھیا مدینے والیا ایتھے تے کوئی پیر دا نام لوے تے او لجپالی کر چھڑدا ہے. کوئی پیر سیال نو مننے کوئی پیر پٹھان نو مننے کوئی گولڈے شریف نو مننے کوئی سلطان باہو نو مننے کوئی چوڑے شریف نو مننے کوئی اپنے اپنے پیران تے جدا نام لوے تے او نہیں چھڑدا. مدینے والے تو تے بڑا ہی لجپال ہیں آکھیا کملی والے کا ذکر کرنا تیرا کام ہے تیری قبر میں آنا میرا کام ہے. سیفی صاحب نے ہون زور لایا تے قلب جاری ہویا کوئی سلام سبحان اللہ اے ہو جی ہون تے بڑے خوش رہندے تے ہونے میں کہنا صبح فجر دی نماز پڑھنی ہے تے کئیاں نے جُتیاں لبن لگ پڑنا افسوس ہے. خدا دی قسمیں میں مسیتے کھلو کے جنیاں مرضی گلا سناواں کوئی نہیں رلے گا تے جے میں کہاں جس نبی دا میلاد منانا اس نبی نے آکھیا الصلاۃ قرۃ عینی الصلاۃ عماد الدین الصلاۃ معراج المومنین. خدا دی قسمیں جے تیرا نماز پڑھن تے جی نہ کرے تے سمجھیا کر نبی دا عشق کھوکھلا ہے. آج مسیتے بہ کے پنڈ وچ نعرے مارے عشق رسول میں جان بھی قربان سارا بھی قربان. تو ایک دی اس نبی دا فرمان سنے آقا کی فرمان ہے فرمایا دسی اینو محفل منان والے نو جے دے تے ماں ناراض ہے نا جے دے تے باپ ناراض ہے اینو محفل نے کوئی فائدہ نہیں دینا. کملی والے کریم آقا دی آمد تو پہلے لوگی اپنی بچیاں زندہ دفن کر آتے
دیا قلبی لے کے آیا کملی والے ودو ہاتھ مکھڑے والے 70 بچیاں قبیلے دیاں زندہ دفن کیتیاں جدو میری بچی دی واری آئی نکی جی معصوم بچی ہے آ کے اپنے بابے دے نال پیار دیاں ٹکیلیاں پہ کر دیے باپ تجارت کرن گیا ماں نے بچی لکا دیتی دیا قلبی آندا جدو میں واپس آیا بچی 4 سال دی ہو گئی بچی نکی جی چنی لے کے میرے قریب آ کے بچی نالے میرے متھے تو پسینہ صاف کر دی نالے کہندی ہے بابا تیری تیاں آندا مینوں بچی نال پیار ہو گیا قبیلے دے لوکاں نے آکھیا دیا قلبی لوکاں دیاں بچیاں زندہ دفن کیتیاں نہیں اپنی بچی اساں تینوں بچان نہیں دینی یا ساڈیاں زندہ کر کے واپس لے آ نہیں تے اپنی بھی دفنا کے آ دیا قلبی کہندا میں لوکاں دیاں گلاں چ آ گیا جدوں لوکاں دیاں گلاں چ آیا لے کے بچی نوں تیار کیتا دی ماں نوں آکھیا میں نال لے کے جانا دیا قلبی آندے نے جا کے میں میدان دے اندر ٹویا کڈنا شروع کیتا مسلمانوں ٹویا کڈ دیاں بچی نے نکی جی چنی لئی چنی لے کے بابے دے متھے تے پسینہ صاف کر کے کہندی ہے بابا انتظار کر لے گرمی بڑی ہے کہندا مینوں ترس نہیں آیا میں بچی دے بازو تو پکڑیا تکا دین لگا بچی رو کے کہندی ہے بابا ماپے تے اولاد دی خاطر جانا قربان کر دینے بابا تو کہ ہو جا باپ ہے اپنی بچی نو زندہ دفن کرنا پیا بابا کھانا میں نہیں منگدی بابا کپڑے میں نہیں منگدی بابا تو شے میں نہیں منگدی آندا اینی گل کہن لگی حضرت میاں صاحب رحمتہ اللہ تعالی علیہ رومی کشمیر نے قلم اٹھایا تے آپ فرماندے نے تیاں نو چا بڑا ہوندا عید ماپے کر کریے تیاں نو چا بڑا ہوندا عید ماپے کر کریے جد مر جن ماپے تیاں روون ہائے مولا کی کریے بیٹی ہے نا ہلے نکی جی چنی نا بابا متھے تو پسینہ صاف کرنی ہے بابا آرام کر لو کہندا مینوں ترس نہیں آیا میں بچی نو ٹوئی سٹیا اوتے مٹی پانی شروع کیتی ہے ادھر مٹی پیندی گئی بچی نے نکی جی چنی لائی آکھیا میری ماں نو دے دیں بابا میری ماں نو دیں تے نالے آکھی ڈیگر ٹلی تے شاما بھیاں مڑ پنچھی کرانو آئے او نہیں آندے محمد بخشا موت جنانو لے جائے میری ماں نو آکھی میرا انتظار نہ کرے تیری تھی نے نہیں آنا کہندا جدوں میں آخری مٹی اتے پان لگا نا تے بچی نے نال ہی منہ آسمان ال چکیا تے چوک کے کہن لگی سونیا ربا او نبی کدوں آئے گا جڑا تیاں دی شان ودائے گا ہاتھ میں غیبی تو جبریل نے آواز دیتی بچی خوش ہو جا آمنہ دا لال آ گیا ہے او سونیا تیاں دی شان ودا گیا ہے حلیمہ سعدیہ نو خبر پہنچی آ حلیمہ اگے چلا کے مکا دیں جی راضی بیٹھے بیٹھے پریشان تے نہیں بس جدو تسی طبیعت واڑی ہوئے گی میں اس ٹائم ختم کر دیں گل چونکہ میرا واللہ باللہ اس گل نہ نہیں ہے کہ میری وجہ نہ کسی دی صبح تیاری رہ جائے کسی دا کوئی صبح اپنی نوکری تو رہ جائے اپنے کام تو رہ جائے کہ پیسا وائسا راتی تے بیان کرتے رہے سانو بٹھا جائے نہ میرا تو صرف تھوڑی چہرے دی زیارت کرنا سی میں زیارت کر لی میری حاضری ہو گئی میں لمبے چوڑے بیانات دا حقدار بھی نہیں کہ بڑی لمبی محفل ہوئے محفل مختصر ہوئے مزیدار ہوئے جاندار ہوئے بندے نو عشق آنا چاہیے ہن میرا پیغام ہے بی بی حلیمہ سعدیہ جے کہندے ہو تے میں حلیمہ سعدیہ دا میلاد دے دو چار جملے سنانا اگر لوگ کہتے لیکن اس لیے سنانا پیا کہ تانوں پتہ لگ جائے جس ویرے وچ نبی جائے او دا ذکر نہیں مکیا آمنہ دے لال دا ذکر کیویں مک سکدا ہے اس جملے نو ذرا اپنے دل تے تکم اے ماشاءاللہ نوجواناں بڑی محبت نال محفل کروانا اج دے دور دے وچ سوکھا کام نہیں پہلے دوست اکٹھے کرنا مشکل ہے چونکہ ہر بندہ اپنی نفسا نفسی دور ہر بندے نو کاروبار تے پریشانیاں آقا دے غلاموں جی اج آئے ہوتے اج خالی نہ جایا جے
اج پیغام لے کے جایا جے اللہ رسول دا تانوں واسطہ جے بی بی حلیمہ سعدیہ جدوں پہنچی نا انج کر کے دروازے تے اوتے ہن میں تہاڈے کو ذوق لینا کیونکہ میں تہاڈی محبت نال چیک کرن لگا کہ تانوں میری تقریر کتھوں تک سمجھ آئی انج حلیمہ سعدیہ دروازے تے پہنچی نا تے حضرت عبد المطلب نے آکھیا حلیمہ تیرا نام کی؟ آکھیا میرا نام حلیم ہے. آکھیا تیرا ہی میں انتظار کر رہا سا. آج کئی عقل دے انے مولوی آندے نے حلیمہ اس لیے کر کے نبی نو اور دائیاں نہیں لے کے گئیاں کہ نبی پاک غریب سن. اوے عقل دا علاج کر. او نبی کدے غریب نہیں ہو سکدا جڑا ہاشم دا پوترا ہوئے دنیا کائنات عرب دے سرداراں دا پتر کملی والا غریباں دے گھر نہیں آیا. کملی والے نے آکھیا یا اللہ میں چلا نا تے کوئی امیر دائی نہ کلی. سونیا کنوں کلا؟ آکھیا ساری عمر امیراں دا نہ ہویا ہے کملی والا جاوے تے غریباں دا بھی تے نہ ہونا چاہیے. حضور نے حلیمہ سعدیہ نو پسند فرمایا ہے. حلیمہ سعدیہ نو پسند فرمایا ہے. کیوں؟ میرے آقا دے نام وچ کنیاں میماں نے؟ کنیاں نے؟ جنہوں شک کے نہ بولے کنیاں میماں نے؟ میم ہا میم دال محمد. کنیاں میماں نے؟ آمنہ وچ ایک میم آمنہ میم ایک حلیمہ میم ایک مکہ ایک مدینہ. کتوں لے آئیے جڑے اردو پڑھ پڑھ وہ تمہیں سناواں میں سارا سمجھ جاؤ حکم میری سوڑے سنن والی قوم. مکے وچ بھی مکے چ میم ہے تے مدینے چ تے نبی چ کنیاں حلیمہ چ بھی میم تے آمنہ چ بھی. آگیا کملی والے دو میماں کی نے؟ ہن معصومی صاحب ساتھ دینا پتہ کہنا اس نام تو میں قربان جد وچ دو میماں. اس نام تو میں قربان جد وچ دو میماں. اس نام تو میں قربان جد وچ دو میماں. اس نام تو میں قربان جد وچ دو میماں. سلامت ایک باری ہاتھ چوکے کہے اسلام تو میں قربان جدے وچ دو میماں. اسلام تو میں قربان جدے وچ دو میماں. نام نبی دے سارے سونے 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 نام نبی دے سارے سونے. اس نام تو میں قربان جدے وچ دو میماں. نبی پاک دے نام دے دو میماں. جدے گھر آیا وہ آمنہ جدے گھر آیا وہ آمنہ تے جڑی لے کے چلی وہ حلیمہ. کائنات دے وچ محشر دا میدان ہوئے گا. کوئی ماں کہے گی میں حضرت داؤد علیہ السلام دی ماں، کوئی ماں کہے گی میں اسحاق علیہ السلام دی ماں، کوئی ماں کہے گی میں یوسف علیہ السلام دی ماں، کوئی ماں کہے گی میں عیسیٰ علیہ السلام دی ماں. او تو محشر دا کی عالم ہوئے گا جدو بی بی آمنہ کہے گی میں محمد دی ماں. کملی والے کریم آقا علیہ السلام نے کر کے نگاہ محبت نہ دیکھ کے نا بی بی حلیمہ سعدیہ فرماندیاں نے جدو کملی والے دروازے چ اندر گئی نا معصومی صاحب ویکھیا جڑا انج کر کے اندر گئی. ہن تسی میرے نال ویکھنا میں ایک تھوڑا جہا نقشہ چل رہا. حلیمہ سعدیہ فرماندیاں بی بی آمنہ تیرا لال کتھے وے؟ اچھا لال کتھے وے؟ آپ نے کیا او پنگوڑا ہے نا وہ دے. حلیمہ کر کے کھلو کے ٹک ٹکی بن کے کھلو کے آکھن لگی کسے دا چولہا پپی جلاوے، کسے دا دادی جلاوے، کسے دا نانی جلاوے، کسے دا تائی جلاوے، اے دا چولہا پہ ہلدا لان والا نظر نہیں آ رہا. حلیمہ دی ماں پڑھ کے کہ حلیمہ یہ تے رولا مکانی پئیاں. اے دنیا تے پلن نہیں آیا، دنیا نو پالن آیا ہے. آگیا پلن نہیں آیا،
دنیا نو پالن آیا ہے. اچھا کملی والے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے این کر کے نا مکھڑے تو چہرے تو نقاب ہٹایا نا, حلیمہ نے ٹک ٹک لگا کے دیکھا تو پتہ کہندی سب سونے تو سونا ہے چہرہ حضور دا, سب سونے تو سونا ہے چہرہ حضور دا, نصیبہ والیا تکیا نصیبہ